ابن علی پنجتن دی کلی تو ابن علی پنجتن دی کلی تیرا ولیاں چونچا ہے مقام علی حجویری تینو لکھان سلام داتا حجویری تینو لکھان سلام علی حجویری تینو لکھان سلام داتا حجویری تینو لکھان سلام ابن علی پنجتن دی گلی توے ابن علی پنجتن دی گلی تیرا ولیاں چونچائے مقام علی حجویری تینو لکھان سلام داتا حجویری تینو لکھان سلام جی ماشاءاللہ الحاج الحافظ احمد رضا قادری صاحب خوبصورت انداز میں حمد باری تعالیٰ درود شریف سے آغاز، حمد کے بعد نعت رسول